علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ لم يزل عليما قديرا وصلى الله على سيدنا ومولانا محمد الذي أرسله رسولا بالهدى ودين الحق إلى الناس كافة بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا واجنبني وبني أن نعبد الأصنام چراغوں سے ناپوچھ باقی تیل کتنا ہے چراغوں سے ناپوچھ باقی تیل کتنا ہے نہ ہی سانسوں سے پوچھ باقی کھیل کتنا ہے صرف پوچھ کفن میں سوئے ہوئے انسانوں سے اگر ہو زندگی میں عمل تو کفن میں چین کتنا ہے واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص
بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص میرے بھائی میرے برادر آج دا اے عظیم و شان خطبہ جمعہ بڑے ہی پیارے دوست قاری عبدالستار حامد حافظہ اللہ تعالی دی پر خلوص دعوت تشا احباب دی زیارت دا موقع ملے دعا کرو اللہ ساڑھے سبنا دا آنا اپنی بارگاہ الہی دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے میرے بھائی میرے برادر اللہ احکم الحاکمین نے اس کائنات دے اوپر بڑے بڑے عظیم لوگ بھیجے نے بڑے بڑے مقام و مرتبے والے انسان اس کائنات دے اوپر آئے نے اور زندگی دے اندر ایسے ایسے کام کر گئے نے کہ لوگ آج بھی اونا نو عزت و احترام دیا نگاہاں نال دیکھ دینے اور جدو نام آ جاندائے زبان تے دعائیہ کلمات جاری ہو جاندے نے احنا دے اندرو ایک بڑے ہی جلیل القدر نبی بڑے ہی پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام نے جو پدر ذبیح اللہ بھی نے مامار بیت اللہ بھی نے غلزار نار بھی نے قات شرک بھی نے جلیل النبی بھی نے اللہ دے خلیل بھی نے نبیان دے سردار بھی نے وقت معاہد بھی نے وقت امت بھی ہے وقت اندر فیرونیت دے نال ٹکران والے اکیلے بھی نے اللہ دی زمین تے رہ کے توحید و سنت دا پرستار اور پرچار کرن والے بھی نے کون خلیل علیہ السلام اتنی عظمت والے اتنے مقام والے اتنے مرتبے والے اتنی عظمت والے نبی علیہ السلام اور تسی اندازہ لگاؤ جتنے خود آلہ نے جتنے خود پیارے نے جس طرح خود انمول نے اسی طرح اپنی زندگی دے اندر آن والیاں مشکلات دے اندر آن والے مسائل دے اندر آن والے غمہ دے اندر آن والیاں پریشانیاں دے اندر دعاواں بھی انمول فرمائیاں نے کیا جاندہ ہے سردار دی گفتگو بھی گفتگوان دی سردار ہوندی ہے بڑیاں دی بات بھی بڑی ہوندی ہے بادشاہاں دی گفتگو
گفتگوਆਂ ਦੀ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁੰਦੀ ਏ ਪਿਆਰੇ ਖਲੀਲ ਨੇ ਦੁਆਵਾਂ ਫਰਮਾਈਆਂ ਨੇ ਇਹ ਵੀ ਅਜ਼ੀਮ ਦੁਆਵਾਂ ਨੇ आओ अल्लाह जुल जलाल वल इकराम दे कुरान ते गौर फरमा लीजिए और इन्हां दुआवां जेड़ियां अनमोल कीतियां ने असी याद करके ले जाइए और समझ के ले जाइए कि असी भी अपनी जिंदगी दे अंदर जिस जगह भी कोई मुश्किल आ जाए किसी दे दर ते नहीं जाना हाँ किसी दा सवाली बनना है ते सिर्फ अल्लाह दे दर दा बनना है आओ अल्लाह दा कुरान समात फरमाइए अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने ए मेरे प्यारे पैगंबर जनाब मोहम्मद कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ऐलान फरमाओ अल्लाह फरमानो अल्लाह दे कोलो दुआ फरमान लगे ने इस काला इब्राहिम अल्लाह दे दर ते आगे दुआ फरमान लगे ने आंदे की ने अल्लाह सोने और मैं मेरे परवरदिगार ए मेरे मालिका वा इस काला इब्राहिम रब्बी जअल हाज़ल बलदा आमिनन वजनुबनी व बनिया अन नअबुदल अस्नाम ए मेरे अल्लाह सोने मैं तेरे कोलो दुआ करन लगा वा अल्लाह जुल जलाल वल इकराम दे कोलो इल्तिजा करन लगे ने इथे एक गल ए भी समझ लीजिए जिंदगी दे अंदर तस्मे तो लाके पहाड़ां दियां बुलंदियां तक सैकड़ियां तो लाके अरबा खरबा तक किसी कोलो सवाल करना है बीमारी तो लाके सेहत तक सवाल करना है हजर तो लाके सफर तक सवाल करना है ते सिर्फ एक ही अल्लाह कोलो सवाल करना है रब दी जात कोलो सवाल करना है ते जनाबे खलील फरमान लगे ने रब्बी जअल हाज़ल बलदा आमिनन अल्लाह ऐ मैं मक्के जमीन दे बारे दुआ करन लगे ए मक्के दी जमीन दे अंदर अमन पैदा फरमा दे और तुसी जानते हो अमन ना होए लात बेहतर नहीं होंदे मुआशरा बिगड़ जांदा है लोग रहन वाले परेशान हो जाते ने गमगीन हो जाते ने लोग इंसान जेड़े जिंदगी दे अंदर अपनी गुजारन ते दुश्वारी दा उन्हां नूं सामना करना पैंदा है परेशान हो जाते ने जिंदगी दे अंदर बड़ियां बड़ियां टेंशन आ जांदियां ने ओए अमन ना होए माईशत कमजोर हो जाती है अमन ना होए चोरी डाके आम हो जाते ने अमन ना होए ज़ियादतियां आम हो जांदियां ने अमन ना होए राज़न आम हो जाते ने अमन ना होए शराब आम हो जाती है जिना आम हो जाता है ओए बच्चियां दे नाल मासूम जेड़ियां उन्हां दियां जानां नाल खेलिया जांदा है अमन ना होए किसी दी इज्जत महफूज नहीं हुंदी अमन ना होए किसी दी जान महफूज नहीं हुंदी इस वजह तो प्यारे खलील दुआ फरमा रहे ने अल्लाह जुल जलाल वल इकराम फरमा रहे ने प्यारे इब्राहिम ने दुआ फरमाई है रब्बी जअल हाज़ल बलदा आमिनन अल्लाह मैं पहली दुआ ए फरमान लगा ऐ जेड़ा मक्का है एनू अमन वाला बना दे एनू अमन दी जमीन बना दे और तुसी जानते हो अल्लाह ने दुआ नू ऐसा कबूल फरमाया आज भी अमल मिलेगा ते मक्के मदीने मिलेगा आज भी उथे मासूकून इत्मीनान उथे चैन लोगां वास्ते आराम है ए जनाबे खलील दी दुआ है और दुआ करो ते इस अंदाज दे नाल करो यकीन दे नाल करो कि मैं जो दुआ कर रहा
رہے ہیں میرا رب ضرور قبول فرمائے گا۔ آؤ اللہ ذوالجلال والی کرام دے پیارے خلیل دوسری دعا فرمان لگے نے تے قرآن نے اس بات دا اظہار فرمایا۔ قرآن اعلان فرما رہے ہیں وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ اے میرے اللہ سونیا اے جڑے بت نے جنہ دی تیرے تو علاوہ لوگ عبادت کر دینے، تیرے تو علاوہ جنہ نو بھی اپنا مشکل کشا آن دینے، تیرے تو علاوہ جندے درد بھی جان دینے۔ اللہ میں تیرے کولوں دعا کرنا چونکہ اودوں بتاں دا بڑا عروج سی، لوگ اللہ تو علاوہ دوسرے دیاں عبادتاں کر دے سن، اللہ دا در چھاڑ کے دوجیاں دے در جان دے سن۔ اوہ دور تے رہی گل اینا دے کاری بت بن دے سن، باپ بت فروش بھی ہے، بت بنان والا بھی ہے، لوگانو فروخت کر دائے بنا بنا کے بت، اے بارشاں دا بت اے صحت والا بت۔ پیارے خلیل دعا فرمان لگے نے وَجْنُبْنِي وَبَنِيَّ، اللہ مینوں بھی بتاں کولو بچا لے تے میری اولاد نوں بھی بچا لے۔ اے دعا فرما رہے نے، کیوں دعا فرمائیے اتنی قیمتی؟ کیونکہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال والاکرام ہر بندے نو معاف فرما دیں گے، جڑا مشرک ہوئے گا اللہ نے انہوں معاف کرنا نہیں معاف کرنا۔ دعا کرو اللہ سانو بھی معاہد بنا دے، اللہ اپنی عبادت کرنے والا بنا دے۔ اے بڑی قیمتی دعا فرما رہے ہیں، کیوں دعا فرمائیے؟ اپنے واسطے، کیونکہ اللہ ذوالجلال والاکرام نے شرک معاف نہیں کرنا۔ پھر اپنی اولاد واسطے دعا فرمائیے، اور ماپیوں کدی بہ جا کرو مسلے تے، اللہ دے سامنے ہاتھ اٹھا لیا کرو اور دعا کریا کرو اولاد دے حق دے اندر۔ اوہ ماپیاں دی جڑی دعائے میں دعوے نال کہہ سکنا اللہ دی بارگاہ الہی دے اندر فوری نالوں بھی پہلے قبول ہو جاندی ہے۔ کدی بہ کے منگے آتے کرو، دعا تے کریا کرو، اور رب دے سامنے اولاد دی کامیابی واسطے، نیک بنان واسطے، انہاں نو اچھا دیکھن واسطے، انہاں تے جناب زندگی دے اندر کاروبار واسطے، زندگی دے اندر رشتیاں واسطے، زندگی دے اندر اولاد دی کامیابی ہو کامرانی واسطے اللہ دے سامنے بیٹھ کے دعا کریا کرو، التجا کریا کرو، رب دے سامنے گڑ گڑایا کرو، رب دے سامنے آرزو کریا کرو، فریادہ کریا کرو۔ میں یقین نال کہہ رہا تسی بھی بھروسے نال دعا کر لیا جے، انشاءاللہ ماپے دعا کرنگے اولاد دے حق دے اندر میرا رب ضرور قبول فرمائے گا۔ دعا کرو جڑے ماپے پریشان نے اللہ انہاں دیا پریشانیاں دور فرمائے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے پیارے خلیل دعا فرما رہے ہیں وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ اللہ سانو معاہد بنا دے، اپنے دردہ سوالی بنا دے۔ تے بابا بھولے شاید سے اعلان کردہ شیر پڑھدہ اندہ کیے علم پڑھیا اشرف نہیں ہوندے، علم پڑھیا اشرف نہیں ہوندے، جڑے ہون اصل کمینے، تے شوم تو قدیم صدقہ نہیں ہوندہ، پاویں ہون لاکھ خزینے، تے پتل تو کدی سونا نہیں بندا، پاویں جڑیے لال نگینے، بھولیا بانج توحید دے نجات نہیں ہونی، پاویں مریے وچ مدینے۔
اعلان فرما گئے میرے بھائی میرے برادر زندگی دے اندر یاد رکھو موحد بن کے زندگی گزارو اللہ دے سامنے زندگی اس طرح گزارو زندگی پوری دی پوری اس طرح بسر کرو کہ ایک شعبہ بھی عمل دے اندر شرک دا نہ آئے عقائد دے اندر ایک بال برابر بھی شعبہ عقیدے دی خرابی دا نہ آئے آؤ ایک اور دعا کر دینے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون دعا فرمان لگے نے جناب حضرت اسماعیل علیہ السلام بیت اللہ چھوڑ کے آئے نے کوئی اوتھے جناب انسان نہیں کوئی اوتھے دیکھن والا کسی نال ملاقات کرن والا کوئی بندہ بشر نہیں ویران جگہ تے چھڑن لگے نے کوئی دور دراز تک آبادی نہیں کوئی گاؤں نہیں کوئی علاقہ نہیں رہن والے لوگ موجود نہیں ایسے حالات دے اندر پیارے خلیل علیہ السلام رب کلو دعا کر دینے اللہ میں بیٹے نو چھڑ کے جا رہا اے اللہ اے بادی ایسی ہے کوئی ایتھے لوگ موجود نہیں کوئی پھل موجود نہیں زراعت موجود نہیں کسی قسم دا سبب موجود نہیں اللہ تیرے حکم تے میں چھڑ کے جا رہا اللہ میں تیرے کلو ہر دعا کرن لگ گیا اس بادی نو آباد فرما دے ایتھے رونقہ لگا دے ایتھے لوگاں دی آبادی فرما دے پھر اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے اللہ ذوالجلال والاکرام نے پیارے خلیل دی دعا قبول فرما کے اس مکے دے اندر ایسی آبادی پیدا فرمائی جنہ دے اندروں اللہ نے پیارے پیغمبر علیہ السلام پیدا فرما چھڑے آئے او اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہنے انہا دی دعا دا ہی سائم اللہ فرمان دینے قرآن دے اندر ربنا لیقیم الصلاة میں انہا نو چھڑ کے جا رہا وجہ کیے چھڑ کے جان دیم تاکہ اس مکے دے اندر رہ کے نماز قائم کرن نماز پڑھن والے بن جان اللہ دے سامنے گڑ گڑان والے بن جان اوہ اللہ دے نال جیڑا بندہ اپنا تعلق مضبوط کرنا چاہندہ ہے تے پھر نماز کثرت دے نال پڑھیا کرے دوسری دعا فرمان لگے نے اے میرے اللہ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ اے لوگ ایتھے بعد نہیں دے ایسی آبادی کر دے دور دراز دے علاقے انتوں کوئی پاکستان دا ہوئے کوئی انڈیا دا ہوئے بنگلہ دیش دا ہوئے نیوزی لینڈ دا ہوئے سری لنکا دا ہوئے اور دور دا برے اعظم آسٹریلیا ہوئے امریکہ ہوئے جتھے بھی انسان بسن والے نے دور دراز تو چل کے آن اللہ اے بیت اللہ دی رونق بنا دے اللہ بیت اللہ نو آباد کر دے اللہ مکے دی زمین تے لوگاں نو مائل کر دے یقین جانو لوگ بڑی بڑی دور تو سفر کر کے جان دینے مکے زمین دے اندر کوئی ایسا لمحہ نہیں جتوں دوسرے علاقے دے اندروں مکے دی زمین تے نہ جا رہا ہوئے کوئی ایسا لمحہ نہیں جدو بیت اللہ دے اندر رونقہ موجود نہ ہون حج دا موقع ہونی اندازہ لگا لو لکھا دے حساب دے نہ لوگ اوتھے جا رہنے اللہ ذوالجلال دے پیارے نبی دی اے دعا قبول اللہ نے فرما لئیے تے ایک اور دعا کرن لگے نے آندے کی
نے اے میرے اللہ سونے وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ اللہ انہوں رزق ایسا عطا کر، ایسا رزق عطا کر، ایتھے کوئی باغ موجود نہیں، ایتھے کوئی فصلہ موجود نہیں، اللہ ایسے ایسے ایتھے پھل مہیا کر دے، ایسے ایسے پھل ایتھے عطا کر دے جیڑا آن والا ہوئے تے آئے تے آگے ایتھے ہر پھل ان میسر آ جائے۔ یقین جانو پیارے خلیل دی اللہ نے اے بھی دعا قبول کر چھڑیے، جیڑے عمرہ کر کے آئے نے، جیڑے حج کر کے آئے نے، انہوں پوچھیا جا سکتا ہے کہ اوتے جیڑے پھل دی خواہش دل چاہے، جیڑے پھل دی تمنا دل چاہے، اوتے بازار جائے تے مل جائے گا، اوے بے موسمہ بھی مل جائے گا۔ اے پیارے خلیل دی اصل دے اندر دعا سین تے آدھے کی نے اے میں کیوں دعا کرنا پیا لَعَلَّهُمْ يَشْكُرُونَ تاکہ اے شکر گزار بن جان، اللہ دی بندگی کرنے والے بن جان۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر اے دعا فرمان لگے نے ایک ہون، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں آندے کی نے ربنا انکا تعلم، ربنا انکا تعلم ما نخفی وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء۔ کہہ لگے نے اللہ سونے زمین تے آسمان دے اندر، زمین دے نیچے آسمان دیاں بلندیاں تے جو کچھ بھی ہے انسان نظر نہیں آندہ، انسان ویکھ نہیں سکتا، اے میرے مالکا میرا ایمان ہے میں جتھے بھی جاواں گا اللہ تو ویکھن والا ہے، اللہ تو مینو دیکھن والا ہے۔ میں اپنے والدین دے کولو ڈر کے تے بند کوٹلی دے اندر تے زنا کر سکنا، میں لوگا کولو ڈر کے تے بند کوٹلی دے اندر شراب پی سکنا، میں لوگا دے کولو ڈر کے تے میں سارے کام کر سکنا۔ اور انسان میں اپنی کفیت دسنا پیا، معاشرے دی ترجمانی کر رہا، اور اسی اے تے سوچ سکنے کہ اسی بند کوٹلی دے اندر جوا تے کھیل سکنے اسی بند کوٹلی دے اندر اپنے رب نو ناراض کرن والے کم تے کر سکنے اسی بند کوٹلی دے اندر لوگاں دیاں عزتاں نال تے کھیل سکنے اسی بند کوٹلیاں دے اندر اپنے رب دی مسیحیت دا ارتکاب تے کر سکنے اوے لوگاں دیاں نگاہاں تو اسی بچ سکنے پر جیڑا اتے خدا بیٹھا ہے جیڑا رب ہے اسی اون دیاں نگاہاں تو بچ نہیں سکدے او تے ساڈی ویڈیو بندی پئی ہے کہ آمد دے دن پتہ چلے گا او انسان اے عمل کرتا رہا ہے ہاں اندہ ہن جواب دے میرے بھائی اے زندگی دے اندر دیکھیا کرو نام کہ اپنے رب کولوں ڈر کے زندگی گزارو جیڑا بھی عمل کرو اللہ ذوالجلال دی ذات ویکھ رہی ہے اللہ دی ذات انسان نو دیکھ رہی ہے میرے آقا فرمان دینے کوئی ایک چھوٹی چھوٹی جی پہاڑاں دیاں رات دیاں کالے پہاڑ ہون کالی ہندیری رات ہوئے چل دیاں اے پتھر تے کالے چل دی پئیے اللہ دی ذات اوتے بھی
اینو دیکھن تے قادر ہے رب دے علم دے اندر ہے میرے بھائی زندگی دے اندر اصول رکھیے کہ جیڑا بھی عمل کریے تے رب ویکھدا پہ آئے تے جناب خلیل دعا کہن لگے نے دعا فرمان لگے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا اے میرے اللہ میں تیرے کو ایک اور دعا کرن لگیا اللہ تیرے سامنے ایک اور فریاد کرن لگیا کیڑی فریاد ہے اللہ مینوں بھی نمازی بنا دے اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے اللہ مینوں بھی نیک بنا دے میری اولاد نو بھی نیک بنا دے اللہ مینوں بھی اچھائی کرن والا بنا دے میری اولاد نو بھی اچھائی کرن والا بنا دے مینوں بھی حقوق اللہ دی پاسداری کرن والا بنا دے میری اولاد نو بھی پاسدار بنا دے اللہ مینوں بھی معاہد بنا دے میری اولاد نو بھی معاہد بنا دے اللہ صدقہ خیرات کرن والا مینوں بھی بنا دے میری اولاد نو بھی بنا دے کدی بہ کے ماں پیو اے دعا کریا کرو اپنی اولاد دے حق دے اندر اے ماں پیو آپ نے رب گلوں دعا کریا کرو اللہ دے پیارے خلیل دعا فرما رہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی اللہ مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نو نمازی بنا دے دعا کرو اللہ سانو بھی 5 وقت دا پکا نمازی بنائے اللہ سچا نمازی بنائے تے پیارے خلیل دعا فرما رہے اللہ مینوں نمازی بنا دے میری اولاد نو نمازی بنا دے تے آخری دعا پتہ کی کرتے نے بڑی قیمتی دعائیں آندے نے رب غفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم اللہ کو دعا کہن لگے نے اوہ بڑے گناہ کر کر اسی آگ گیا اسی تھک گیا زندگی دے اندر بڑے گناہ کیتے نے زندگی دے اندر اللہ دیاں بڑیاں نافرمانیاں کیتیاں نے زندگی دے اندر بڑے ارتکاب کر چکے ہیں زندگی دے اندر بڑے پاپ کر چکے ہیں زندگی دے اندر بڑیاں اللہ دیاں نافرمانیاں کر چکے ہیں اور آجو ویلی دے پاسیوں اپنے رب گلو آکے دعا کر لئیے نا رب غفر لی رب غفر لی رب غفر لی انہیں ایک واری بھی کہہ دیتا جا بندیا میں تینوں معاف کر دیتا ہے یقین جانو زندگی سور جائے گی زندگی ٹھیک ہو جائے گی آخرت حقدار بن جائیں گا آخرت اندر اللہ دی جنت وارث بن جائیں گا کدی اللہ دے در تے آکے دعا کر لیا کر منظور دعا مولا کر منظور دعا مولا سانو اپنے در تے بلا مولا میں بڑیاں غلطیاں کیتیاں نے مینوں تے تھوں آندہ حیا مولا میرے عیبان دی کوئی حد نہیں میرے عیبان دی کوئی حد نہیں پر تیتو رحمتوں ود نہیں پر تیری رحمتوں ود نہیں ہر ویلے ٹھاٹھا ماردہ
دائے ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا وگدا دریا مولا کدی اللہ دے در تے آکے دعا کر لیا کر ربی غفیر لی اللہ مینو معاف کر دے اللہ مینو معاف کر دے صدقے تے قربان جاواں خلیل توڑی عظمتوں اور کوئی بندہ قید دے اندر ہون اور اوتھے کیا جائے ایک ہی بندے نو رہائی ملنی ہے ہر بندے دی خواہش ہوئے گی او میں خوش نصیب بنا جنہوں رہائی مل جائے پیارے خلیل نے اپنے واسطے دعا منگیے تے نال اے نہیں بس مینو چیز مل جائے مینو معافی مل جائے مینو فلاں چیز عطا ہو جائے نہیں بلکہ اے اصل دے اندر زندگی ہوئے جیڑی دوسرے دے احساس کر دیاں گزرے زندگی اصل دے اندر ہوئے دل دے اندر دوسرے دی تڑپ ہوئے زندگی نام اس چیز دائے دوسرے دی خیر خائی ہوئے زندگی نام اصل دے اندر اس طرح دوسرے واسطے جیا جائے دوسرے واسطے مریا جائے او اللہ تا قرآن اعلان فرما رہے پیارے خلیل دعا کر رہے ہیں ربی غفر لی والی دیا اللہ مینو بھی معاف کر دے تے میرے ماں پیانو اللہ میرے والدینو بھی معاف کر دے دعا کرو جنہ دے ماں پے دنیا تو جا چکے نے اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ کو لو دعا کر رہے ہیں ربی غفر لی والی دیا اللہ مینو بھی معاف کر دے تے میری ماں پیانو بھی معاف کر دے اللہ میرے والدینو بھی معاف کر دے کدی بہ کے دعا کریا کرو اولادو اے نہیں کہ معاشرے دے اندر محفے ناواں دنیا دے اندر ماں پیانو تکے دیتے جان دینے ماں پیانو کروں کٹ دیتا جاندائے ماں پیانو کروں بے کر دیتا جاندائے ماں پیانو زندگی تنگ کر دیتی جاندیے ماں پیان تے ظلم و زیادیاں کیتیاں جاندیاں نے کار رہ نہیں تے چپ کر کے بہ نہیں کار رہ نہیں تے تیری اے چار پائیو میری زندگی دے اندر دخل نہیں دینا میری زندگی دے اندر تو اپنی رائے نہیں دے سکتا ورنہ اے رستہ جاندائی تے میرے کروں بار نکل جا اور ظالمہ پتھر دلا تینو حیا نہیں آندہ ایک دن تمہیں اس سیڑ سے آنا ہے ایک دن تمہیں اس مقام سے آنا ہے ایک دن تیرے دے بھی اے زندگی دے عجاب آنے نے اوہ تو معافی کی منگنی ہے اپنے ماپیانو کروں کٹ دینا ہے تیرے کروں ماپیاں اور تیری کمائی دے اندروں ماپیانو روٹی میسر نہیں کھانا میسر نہیں اور تیری زندگی کس طرح دی بن چکی ہے ماپے واسطے دعا کی کرنی ہے اور تو تے ماپیانو مارنا بھی ہے یقین جانو اخبارات پڑھ کے دیکھو ماپیانو قتل کر دینے ماپیانو مار دینے ماپیانو لہو لہان کر دینے اللہ اینا ظالم دلہ اولادانو خدای نصیب فرما تے پیارے خلیل دعا کی کر رہنے ربی غفر لی والی دیا اللہ مینو بھی معاف کر دے تے میرے والدین بھی معاف کر دے ایتھے ہی بس نہیں نال مزید دعا کرن لگے نے وَلِلْمُؤْمِنِينَ اللہ جننے بھی مومن نے اللہ جننے بھی مومن نے جننے بھی کلمہ گھونے اللہ جننے بھی تینو منن والے نے اللہ جننے بھی تیرے فرما بردار نے اللہ جننے بھی تینو تیری فرما برداری کرن والے نے اللہ وَلِلْمُؤْمِنِينَ مومنانو بھی معاف کر دے اور مزیدی گالے حد نہیں لگائی کہ 1 سال دے مومنانو معاف کر دے 2 سال تک معاف کر دی اور نہیں میرے بھائی اور رب کلو منگیا کرو دل کھول کے منگیا کرو رب کلو منگیا کرو چنگا منگیا کرو رب کلو منگیا کرو انمول منگیا کرو رب کلو منگیا کرو زیادہ منگیا
منگیا کرو او انسان تیرے منگن دی حد دے پر میرے رب دے عطا کرن دی کوئی حد نہیں او جدو عطا کرن تے آندہ ہے تے بنا حد ہی عطا کردہ ہے انسان کے نہیں سکتا او ایسو اپنی زندگی دے اندر اصول اپنا لیجئے رب کو لو منگنا ہے تے دل کھول کے منگنا ہے او تے آپ آوازاں دے دے کے آندہ ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں تو غیران دے در جانا ہے پڑھو لا الہ الا اللہ او تے آپ آمدائے انسان میرے در تے آجا آکے جو کو چاہنا ہے منگ لے میں تیرا رب تینو عطا کرن واسطے موجودا واسد کے تے قربان جاما میں گل اے کر رہے عظیم خلیل پیارے نے دعا فرمائی ہے وَلِلْمُؤْمِنِينَ اللہ مومنانو بھی معاف کر دے یوم یقوم الحساب کتھوں تک معاف کرنا ہے اللہ جنہیں قیامت تک آنگے سارے نو معاف کر دے دعا کرو جنہیں مسلمان دنیا تو جا چکے نے اللہ سارے انو معاف فرما دے اللہ سارے اندیاں قبرانو روشن فرما دے جنت دا باغ بنا دے اے دعا کریا کرو زندگی دے اندر اور ایک اور دعا فرمان لگے نے انسان زندگی دے اندر عمل بہت زیادہ کرتا ہے اسی بڑیاں اچھائیاں کرنے بڑیاں نیکیاں کرنے اسی دوسرے دے نال بڑا تعاون کرنے صدقہ خیرات کرنے دوسرے آنا زکاة دا جڑا اسی اپنا فریضہ ادا کر کے انہاں نو عطا کرنے اسی بولن اخلاق چلن ساڑا رہن سہن بہت چنگا ہے لیکن ایک یاد رکھیے جتنیاں بھی عبادات اسی کر لئیے جتنے بھی نیک کام اسی کر لئیے اپنی زندگی دے اندر انہاں تے مان نہ کریا کرو انہاں تے یقین نہ کریا کرو بلکہ اے عمل کر کے اللہ کو دعا کریا کرو اللہ جڑے ٹھٹے پٹھے عمال کر لینے جڑیاں عبادات کر لیاں نے اللہ اپنی رحمت نال قبول فرما لے اللہ اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما لے اے دعا کریا کرو اللہ ذوالجلال والاکرام دے کرو دعا کرو اللہ جنیاں سی عبادات کیتیاں نے ساڑیاں قبول فرما لے پیارے خلیل علیہ السلام بیت اللہ بنان لگے نے بیت اللہ او زمین جیڑا اللہ دی طرف جن دی نسبت ہے کن دی طرف نسبت ہے اللہ دی طرف نسبت ہے اور دنیا دے اندر سب تو عظیم کارے تے بیت اللہ ہے اور بنان والا بھی عظیم ہے جیڑا مزدور ہے وہ بھی عظیم ہے جتھے بنایا جا رہا ہے وہ جگہ بھی عظیم ہے جیڑے شہر بنایا جا رہا ہے شہر بھی عظیم ہے اور اس عظمت دے اندازہ لگاؤ کہ میرے آقا علیہ السلام اس زمین تے پیدا ہوئے نے اس زمین تے اللہ دا کار بنا رہے نے ویسے کار بنانا میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑے بندے نے زمین تے اللہ دا کار بنایا اللہ ان دا جنت دے اندر کار بنائے گا اتنا عظیم عمل ہے پھر بیت اللہ نو بنانا اور او بیت اللہ جنو دیکھنا بھی میرے آقا علیہ السلام فرماندے نے کوئی بندہ پیسے خرچ کر کے سفر کر کے بیت اللہ دا رخ کرے اور جا کے صرف زیارت مقصود ہوئے اللہ اس زیارت کرندہ بھی انسان نو ثواب عطا کر دیں اتنا عجر والا اور جیڑا بندہ عمرہ کر آئے اس کارتی گل کر رہا جنو خلیل نے بنایا ہے اور جیڑا عمرہ کر آئے اللہ ان دے گناہ معاف کر دیندہ ہے اور جیڑا بندہ حج کر آئے میرے آقا علیہ السلام فرمان دینے اس طرح واپس پڑھتا ہے جیوے ماں دے پیڑ چو آج ہی جنم لے آئے بلکہ دوسری حدیث دے مطابق آقا علیہ السلام فرمان دینے جیڑا حج کر کے آندہ ہے اللہ ان دے تے اپنی جنت واجب کر دیندے
اتنا عظیم عمل ہے، انہوں تعمیر کرن لگے نے، تعمیر کرن تو بعد نا دعا کرن لگے نے۔ میں سبق تھے اے دینا چاہنا، انسان نیکیاں جنیاں بھی کر لبے، نیکیاں کرن تو بعد دعا کریا کرو، اللہ قبول فرما لین۔ اے دعا کرن لگے نے، آئیے ذرا غور فرمائیے، اللہ ذوالجلال والاکرام دے پیارے خلیل علیہ السلام دعا کرن لگے نے، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَائِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ کو دعا فرمان لگے نے، پیارے خلیل جدو بیت اللہ تعمیر کر لیندے نے، اللہ سونے بیت اللہ میں بنا لے آئے، انہوں میں تعمیر کر لے آئے، اللہ نیکی بڑی وڈی کر لئیے، اللہ میں کیتے شہرت دے مقصد دے نال، اللہ کوئی بھی عمل کرو شہرت واسطے نہ کریا کرو، دکھلاوے واسطے نہ کریا کرو، خالصتاً اللہ نو راضی کرن واسطے کریا کرو۔ اے دعا فرمان لگے نے، اللہ بیت اللہ بنا لے آئے، ربنا تقبل منا، اللہ اے ہون میری نیکی قبول فرما لے، اللہ انو منظور فرما لے، اللہ تو ہی سننے والا تے جاننے والا ہے۔ جدو بیت اللہ بنا لے آئے نا، ایسا واپس موڑن لگے نے، واپس لگے نا، سوچیا بیت اللہ تے بنا لیا، اتنا بڑا عظیم عمل تے کر لیا، رب کو دعا کر لئیے، ہون ایندہ فائدہ کیے، انہوں آباد کرنے والا کوئی نہ ہوئے گا، مسجدہ بنا لیا نے آباد کرنے والے نہ ہون، مسجدہ کی فائدہ آئے، تے رب العالمین کو دعا فرمان لگے نے، اللہ اے بیت اللہ بنا لے آئے، ہون میں ایک اور دعا کرن لگ گیا، اللہ بھی فرمان دے ہونگے، خلیل دعا کر، کیوں نہیں دعا کر، میں منظور کرنے واسطے تیار ہوں، جدو میں تینوں آزماندہ رہا، میں تیرا امتحان لیندہ گیا، تو انہوں اپنی آزمائش تو دو چار کرتا رہا، پیارے خلیل میں آزماندہ گیا، تو پورا اتردہ گیا، ہون تو مانگدہ جا، میں رب عطا کردہ جاوانگا۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام فرمان لگے نے، قرآن نے اندہ نقشہ گھچے آئے، اللہ تا قرآن اعلان فرما رہا، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ اے اللہ بیت اللہ بنا لے آئے، انہوں تعمیر کر لے آئے، اللہ ہن اندہ امام بھی دے دے، اللہ اندہ خطیب بھی دے دے، اللہ اے میں دعا کر لگیا، پھر کیڑا خطیب آیا ہے جن دے بارے محبت دا اظہار کرنا چاہنا، سارے جہان سے اعلیٰ قرآن سنانے والا، سارے جہاں سے اعلیٰ قرآن سنانے والا، میرا نبی پیارا کوثر پلانے والا، طائف کی وادیوں میں پتھر نبی نے کھائے، توحید کوہ صفا پر چڑھ کر سنانے والا، امت کی خیر خواہی دل میں رچی تھی ان کے، امت کی خیر خواہی رچی تھی دل میں ان کے، سجدے
رستے پہ کر کے سجدہ خدا کو منانے والا اللہ سے التجائیں بندوں کے حق میں دعائیں اللہ سے التجائیں بندوں کے حق میں دعائیں حب الہی خاطر آنسو بہانے والا مصائب کے لاکھوں طوفان رستے میں ان کے آئے کچھ بھی نہ ڈگمگایا راہ حق پہ جانے والا اللہ نے خود بلایا اللہ نے خود بلایا یہ معجزہ عطایا معراج کی رات سونا شب معراج پیارا شب معراج سونا عرش پہ جانے والا تے اے گل سن والی ہے ہر ایک ادا نرالی ہر ایک ادا نرالی کندھوں پہ کملی کالی ہر ایک کے لیے دل میں محبت سجانے والا فرشتے بھی دیکھ کر یہ منظر ہوئے حیران ہے خود بھوکا رہ کر اوروں کو کھانا کھلانے والا اے نبی جندے بارے پیارے خلیل دعا فرما رہے نے میرے بھائی میرے برادر مسجداں تے بن جاندیاں نے مسجداں بنانیاں آسان نے مسجداں نو آباد کرنا مشکل ہے مسجداں بنا لینیاں آسان نے اس جگہ تے رونق لگانا مشکل ہے اے پیارے خلیل دعا کہن لگے نے اللہ سونیا میں تیرے کولو دعا کر رہا میں تیرے کولو التجا کر رہا بیت اللہ میں بنا دیتا ہی ہن ایندہ امام بھی عطا کر دے ایندہ خطیب عطا کر دے میرے بھائی مسجدہ آباد کھندیاں نے امام تے خطیب دے نال جڑے مسجدہ دے اندر قدر کر دینے یقین جانو مسجدہ آباد رہندیاں نے جڑے امام تے خطیب دی قدر کر دینے مسجدہ دے اندر رونق رہندی ہے ورنہ تسی دیکھے آئے نمازی آپس دے اندر اختلاف ہو جاندہ ہے نمازی آپس دے اندر ناراض ہو جاندے نے نمازی آپس دے اندر ایک دوسرے تو دور ہو جاندے نے مسجدہ بے آباد ہو جاندیاں نے رونقہ ختم ہو جاندیاں نے بلکہ ایسیاں معاشالہ بھی موجود نے کہ مسجد نو تالے لگ جاندے نے دعا کریا کرو معاشرے دے اندر مسجدہ بنتے اللہ آباد کرن دی توفیق بھی عطا فرمائے اللہ انہوں آباد بھی فرمائے تے پیارے پیغمبر علیہ السلام دے بارے دعا فرما رہنے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی کا اللہ بیت اللہ بنا دیتا ہی ہن بیت اللہ دے اندر اے امام تے خطیب چنگا دے یقین جانو اے وی گل حقیقت ہے امام خطیب چنگے ہون خطیب دا واز پرتسیر ہوئے لوگ دور دراز دا سفر کر کے ان دے پیچھے اقتدار دے اندر پہنچ جاندے نے لوگ بڑے بڑے سفر کر کے ان دا بیان سن واسطے چلے جاندے نے کوئی خطیب بھی ہے امام بھی ہے اللہ ذوالجلال والاکرام دی رسا واسطے کم کرے خلوص واسطے کم کرے یقین جانو میں تے کہا کرنا زندگی دے اندر مشکلات تو بعد اللہ ضرور آسانیاں پیدا کر دائے ہمت نہیں ہارنی چاہی دی حوصلے نہیں ہارنے چاہی دے اللہ ذوالجلال والاکرام تے اعتماد تے یقین کر دیا انسان اپنی زندگی دے اندر اسلام دی اشاعت واسطے کوشاں روے انشاءاللہ اللہ دی اس
بندے تے ضرور کرم نوازی ہوئے گی، اوندے تے ضرور رحمت ہوئے گی۔ تے پیارے خلیل دعا فرما رہے ہیں ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ کس نبی دے بارے دعا فرمائی ہے؟ آخری بات کراں تے گل مکھاواں، جن دے بارے محبت دا اظہار کر دیواں، میرے پیارے پیغمبر علیہ السلام دے بارے اپنی عقیدت دا اظہار کر دیاں۔ آئیے توجہ فرمائیے، کیڑا نبی؟ روشن چہرہ قد کاٹ سونا، روشن چہرہ قد کاٹ سونا، بنتر بناوٹ ختم ہو گئی میرے سونے اتے سجاوٹ، آج تک کسے مانے اے ہو جیا نہیں جنیا، آج تک کسے مانے اے ہو جیا نہیں جنیا، جی میں اپنی مرضی مطابق ہے بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ اللہ احکم الحاکمین سانو صحیح معنی دے اندر خلوص نیت دے نال آپ نے رب کو دعا کرن دی توفیق عطا فرمائے، جس طرح پیارے خلیل نے دعا فرمائیاں نے، اللہ سانو بھی اینا دا فائز پہنچائے اور حقیقت دے اندر آپ نے درد سوالی بنائے۔ اللہ زندگی دے اندر ساڑی آن والی مشکلات کو آسان فرمائے، اللہ صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔